کمال ہے بھئی۔ اللہ سوہنیا، اج بارش دے چا یا ہنیر گھلا چا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے سمران؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر، توں سنا؟ میں وی ٹھیک ہاں۔ یار مینوں تیرے توں ہک چیز چاہیدی ہے۔ تینوں کیہڑی شے جیہڑی میتھوں نہیں چاہیدی؟ دس کے تینوں کیہڑی شے چاہیدی؟ یار میں شادی تے جانا، کوئی سوٹ اپنا دے۔ ہلا، تے جیہڑے اگے دن شادی تے گئی آں، میرے دو سوٹ لے کے گئی آں، تے او توں پتہ کیڈے ویران کر کے لے کے آئی آں، میرے پاون دے قابل نہ رہ گئے۔ تینوں پتہ میرا ٹشو دا سوٹ 7000 روپے دا، جیہڑا توں میرا خراب کر کے لے کے آئی آں۔ میں تے توں شے صرفائی کدی نہیں، پر توں انج میری شے استعمال کرنی ہے کہ جیویں میں واپس ہی نہیں کرنے، حرام دے پیسیاں دی شے ہے۔ ہک شے منگیندی، گلاں کنیاں سناندی ہے۔ میری بہن، گلاں کرنیاں پوندیاں، توں صرف ایتھوں پا کے تیار ہو کے جاونا ہوندا، میں انہاں تے پیسے لانے ہوندے ہن تے میں جوڑ جوڑ کے لینی آں۔ میں اونوں کی کیتا؟ ہلا، کی کیتا؟ ہاں، دس نا میں کی کیتا؟ ہک توں دوپٹے دا کونا ساڑ چھوڑیا۔ اچھا۔ سڑیا کہ کوئی نہ سڑیا؟ ہاں، سڑیا۔ تے مڑ اس ٹائم انی آ، میرا ایڈا سوہنا سوٹ آ، توں کیڈا سوہنا میرا دوپٹہ نا سوٹ دا گول کر چھوڑیا۔ میری گل تے سن۔ ہاں۔ او انج ہویا نا کہ میں تے تیار ہو کے کھلی ہاں، میں کیڈا سوہنا چھوہر آیا نا، میں اوندے نال گلاں تے مصروف ہو گئی ہاں۔ تے او نا اسے توں پچھوں تلے نا اگ لگ گئی، مینوں پتہ ہی کون لگا۔ اوئے حال اوئے اللہ میریا، وے کیڈے سوہنے تے توں مطلب انج تیری ہوش گم ہو گئی۔ انیا جیہڑا اگلا بیلی لئی ودی اے، اس نوں کی اے؟ ہن توں مڑ دوئے مگر ٹر پئی اے، اگے دو تے ہی نہیں۔ یار توں اس گل نوں چھڈ، سوٹ دیندی یا نو؟ نہ بالی۔ یار دے جا، میں تیری منت کردی ہاں، سوٹ دے جا۔ اے سوٹ صرف پا کے نا شادی توں، جے جھٹ دا جھٹ پاونے پا کے تے اور میں انجے لیا کے دیونے جویں میں تینوں دیونا۔ اچھا، ٹھیک۔ ہاں، مڑ کسے بیلی دی اکھ لگ کے نا تے کھلو رہویں تے پچھوں میرے سوٹ دی رڑی چا کڈھیں۔ نہیں، ہن نہیں میں کسے بیلی دی اکھ لگدی، اگلے ہی بڑے۔ او جیہڑا چھوہر کیہو جیا جیہڑا ویکھیا ای؟ او بہت سوہنا آئی آ۔ سچی؟ ہاں۔ اوہدا نمبر لیا ای؟ کیا تینوں دیواں؟ نہیں جی، میں اے نہیں آہدی پئی نمبر مینوں دے، میں اونج پچھدی پئی ہاں۔ ہاں، توں سوٹ دے نا، توں اگلی گل۔ توں مینوں اے دس بھئی او ایڈا سوہنا اس گڈی تے اس تے نال گل کیویں کر لئی، اس تے نمبر کیویں دے چھوڑیا؟ میں ہوواں تے چلو ہور گل اے۔ ہیں؟ ہاں؟ اپنے آپ نوں ویکھی؟ ویہدی آں، نت ویہنی آں۔ شیشے چ؟ ہاں۔ شیشے نوں شرم کوئی نہیں آندی؟ تے ہلا، شیشے نوں شرم آوے، او مینوں ویکھن لگیا تے انجے ٹائم شیشہ ویہدا تے حال حال گھٹ چھوڑدا ہوئے، حال اوئے اللہ میریا، اے کی آ گیا؟ میری ایڈی وی شکل کوڑی کوئی نہیں، تیرے نال تے۔ توں آ ویکھ لے، میرا وی سوٹ خراب کر چھوڑیا۔ باجے میں او جیہڑا سامنے سوٹ ٹنگیا کھلا نا، ہاں۔ او لے لے۔ اس توں ہور سوہنا کوئی نہیں؟ نہیں جی، جے پیا وی تے دینا کوئی نہیں، اوہو پا کے جا۔ میرا ایڈا سوہنا سوٹ ہے، دو واری میں پایا اجے تائیں۔ میری سہیلی کوئی نہیں؟ سہیلی تے آ تینوں دیندی تے تینوں میرے نال سوٹ پیارا۔ بھالی پیارا ہے، پیسے لانی آ۔ اچھا، رینٹ لے لئی ہوندا۔ رینٹ تے وی کپڑے بندے دیندے نا، توں رینٹ لے۔ یار، اوہدے پچھے دوویں تروے کھلے ہن، جیہڑا پسند ہے جا کے لے آ گا تے نکل۔ میری پیاری سہیلی، توں ہاں، ایہو مکھن لا کے تے شے لے گئے، پر ویران کر کے میں نہ دے گئی کر۔ اچھا، ہن لڑ نہ، میں جاندی پئی، میں تینوں صحیح سلامت لیا کے دیساں، ٹھیک ہے؟ تے کدوں تائیں آونا ہے؟ میں کل پرسوں تائیں آ جانا، ٹھیک ہے؟ چنگا، بائے۔ کل پرسوں تائیں؟ نہیں تے بابا، میرا سوٹ وی اللہ ہی حافظ ہو جائے۔ کدی وی اس اپنی شے نہیں لئی، جلے منگدی ودی ہوندی، منہ وی منگیا ہویا لئی ودی۔ تے کر لو، کالیاں رنگاں توں چوکا چھڑاؤ، ودھیا ودھیا کریماں، کیپسول، دوائیاں، کھاون آلیاں، منہ تے لاون آلیاں، رنگ چٹے کر لو اپنے، کالیاں رنگاں توں چوکا چھڑاؤ۔ بھائی، کی تسی اگے آکھیا، کی آواز دتی نے؟ آئے رنگ چٹیاں کرن آلیاں کریماں ہن، اچھا۔ ٹیوباں ہن، کیپسول ہن، کھاون آلے وی ہے دوائی ہے۔ کھاون آلی وی ہے؟ ہاں۔ اچھا، تے اے واقعی تسلی نال بھئی رنگ چٹا ہو جاسی سوہنا دودھ طرح؟ دودھ؟ ہاں۔ توں برف دی گل کر، برف واکن ہو جاسی۔ برف دودھ نالوں باہلی چٹی ہوندی ہے۔ نہیں، اوہی تینوں دسدا پیا۔ ہاں۔ برف واکن ہی چٹا رنگ۔ آ جیہڑا کالا رنگ ہے نا، اے توں کریم لاونی، کھر کے ایں گٹیاں لو ہی باہر آ جاونا۔ ہٹ کے چٹی کھمور، تینوں سنجاننا ہی کوئی نہیں، تیرے بھرا وی۔ ہاں۔ ہاں، توں آکھنا، کی ناں تیرا؟ میرا نام سمرن۔ ہندو ہے؟ نہیں، نہیں۔ ہور؟ میرا ناں ہی ایہی ہویا۔ اچھا، ہندو والے ناں ہے؟ نہیں، ہندو والا ناں نہیں، کیونکہ میری نانی میرا ناں رکھیا۔ او ہندو آ؟ میری گل تے سن لے۔ ہاں۔ میری نانی میرا ناں رکھیا سمرین۔ او سمرین، کوئی کوئی آہدا سمرن، سمرن آکھ چھڈے، ہن میں سمرن بن گئی ہاں۔ ہائے، مہنگی تھوڑی جی تے ایتھوں کوئی نہیں لویونی۔ کتنی اک مہنگی ہے؟ اے مہنگا انج ہے۔ آ گھر ہے تہاڈا؟ ہاں جی، آ میرا گھر ہے۔ نہیں، اے تہاڈے کوئی نہیں لویونی۔ پھر وی دسو چا، کتنی اک مہنگی ہے؟ کتنی اک مہنگی ہے؟ نہیں، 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 تہاڈے واسطے نہ۔ ہور لمبراں دا گھر کتھے تے اتھے امیر بندے۔ میری گل سنو، مہربانی کرو، مینوں قیمت دسو چا۔ قیمت، اس گل دی کوئی قیمت ہوندی ہے؟ قیمت ہی تے ہونی، پیسے تے مڑ میری گل سنے نا۔ ہاں۔ اسی جاہ جاہ دا پانی پیتا ہویا۔ بندہ ویکھ کے پتہ لگ جاندا اے ایہدی جیب وچ کدے نہیں، ایہہ جیب تیری سچن ایتھے کوئی نہیں۔ ایہدی جیب وچ کتنے پیسے نیں، سانوں پتہ لگ جاندا اے۔ اسی آہ پورا پنجاب پھری کھلوتا۔ ایہہ تیرے کول پیسے جیہڑے اسی پیسے رکھے نیں نا، اسی کول کدی نہیں رکھے۔ ایہہ پیسیاں دی کسے نوں خبر ہی کوئی نہیں ہوندی۔ منہ توں ہی پتہ لگ جاندا، کپڑے جتی توں پتہ لگ۔ مینوں دس تاں سہی، میں کائی نہ کسے گھر دی ویچ چھڑساں۔ میرے گھر بہوں شئیاں پئیاں ہن۔ کی پئی؟ میرے گھر دا سامان پیا، ٹی وی پیا، فریج پیا، بکریاں کھلیاں دو۔ بکریاں؟ ایہہ سوئیاں ہوئیاں کہ؟ سوون آلیاں۔ اچھا۔ میں دس چھڈ کتنے دی ہے کری، میں لینی ہے۔ میں دیندا تاں میں مہنگی ہاں۔ اگ لاونی، اگ۔ لگ جانی، لگ جانی، توں نام ہی لاویں نا۔ جس ویلے توں ایہہ کریم لا کے نکلنا ہے نا، تے گل سن، دو بکریاں لگ جانیاں انہیں۔ دو بکریاں؟ ہاں، لیکن اک گل ای۔ ہاں۔ سارے آکھنا بھئی کوئی انگریزن نال پرانی آئی ہوئی ہے۔ سب توں پہلے تے اپنے گھر والے دا منہ بند کر تے، جیہڑا آہدا کالی ہے توں، انج ہے توں۔ گل سن۔ ائیں پیراں چ اٹھیسی کوئی نہ، مگر مگر ائیں پوچھلی لیندا وتسی۔ اچھا، ہن قیمت دس چھڈ۔ دو بکریاں۔ دو بکریاں؟ ایہہ 40,000 توں گھٹ میں نہیں دیندا۔ تینوں 35,000 دی دیونی۔ اچھا۔ دوآ ٹکر ہے؟ ہاں جی، ہے۔ اچھا، اچار شچار ہی نیں؟ ہاں۔ اچار میں بہوں شوق نال کھانا۔ مرچاں والا اچار۔ آ جاؤ، تہانوں میں روٹی وی کھوینی۔ گھر ہور کوئی ودا تے کوئی نہیں؟ نہیں، میرا گھر والا باہر نکلیا ہویا، آ جاؤ۔ کتنی دیر تک آونا؟ او شامی آونا، شامی ٹنگی دا ساری دیہاڑ متھے کدی۔ چلو، جھٹ نکل وی۔ ہاں، لمے پے جاوے، آ جاوے۔ ایویں انہاں ٹاہلیاں دے جھٹ سارا بیٹھا رہیا۔ اچھا۔ تے میں آکھیا بھئی چلو۔ ہور؟ گانا بڑا لگا ہویا ای یار۔ ہلا۔ پہلے ڈھاری تے۔ میں تاں بہہ کے جھٹ سندا رہیا۔ او سنے ہوئے؟ رل وسن دے جیہڑے کیتے ہائے، دسو او اقرار کدے نیں؟ ہائے۔ جیہڑے شوق توں گل وچ پا بانے، او باہیں دے ہار کدے نیں؟ جتھے میریاں منتاں منیاں ہائے، دسو او دربار کدے نیں؟ او تہاڈی اکھیں وچوں اسلم دسدا ہی کوئی نہیں، دسو او میرا پیار کدے نیں؟ ہائے، ہائے، ہائے۔ ایہہ گانا لگا ہویا ای اوتھے۔ ہائے، ہائے۔ پہلا اس دوہڑا آکھیا۔ ہاں۔ اتوں جناب ماہیے دا اس کڑکار دتا ای۔ ہو پانی بدلاں چوں وگ پاؤندے، اسڑ نہ دل کملا۔ ہو لڑھے کدیاں لگ پاؤندے۔ ہائے ہائے۔ ہن میں آکھیا اگاں گھر وگ جاواں یار۔ اچھا۔ توں سدیا، خیر آ؟ او یار، میں تاں آکھیا چلو جیہڑا ہے جھٹ گپ شپ مرینے آں۔ تے ایہہ دسو یار، میری سوانی جیہڑی ہے نا، ہاں۔ او بڑی کاہلی ہے۔ اوئے حال، تیری سوانی کاہلی، میری بڑی ہو سکا حسن بانو پری ہے۔ ہن میں اونوں رکھیا ہویا اس واسطے۔ ہاں۔ تے بیویاں ٹھڈیاں چھاواں ہوندیاں تے او خنزیرا، ماواں ٹھڈیاں چھاواں ہوندیاں نیں۔ او تینوں کاں پٹھی کتاب پڑھائی ہے؟ جیہڑیاں بیویاں ہوندیاں نیں، ایس ایچ او ہی نیں، ایہہ وکیل ہی نیں، ایہہ قصائی ہی نیں، جیہڑے ٹیکہ لاون والے بیٹھے ہوندے نیں۔ میں تینوں گل دساں، انہاں توں پچھ، ہاں۔ جنہاں تے بیویاں نہیں۔ اچھا۔ شودے دھکے ٹھڈے۔ ہاں۔ گھر اوئے، او سکھی نہیں خنزیر ہے، جیب وچ پیسہ ہے، ہوٹل توں کھا کے سکھ نال سیں۔ او پر جیہڑا اوئے، ساتھوں پچھ جنہاں دیاں بیویاں نیں، ایتھوں پھد کے جاندے او دے مار تے ساڈے جا۔ گل پچھے کریندیاں، پہلے گھسونے مریندیاں۔ ہلا؟ ہاں۔ پر میری بیوی اج تک مینوں نوں ہتھ لایا۔ ہیں؟ میں اونوں رکھیا وی جویں سوٹے مریندی، میری گل سن، جویں لتر مریندی نہیں ہوندی۔ ہاں۔ آ ٹھڈی چھاں۔ ہاں۔ میں چھاں دے تھلے بہنا۔ آ بیوی ٹھڈی چھاں ہوندی ہے۔ تو دوست، ماں دی خدمت کر۔ سن تے سہی، سن تے سہی۔ برتن وی میں آپ دھونا۔ شاباش۔ ہیں؟ شاباش۔ تے گھر دے جیہڑے کم بوکھراں شوکھراں۔ ہاں۔ ہیں؟ او وی میں آپ۔ ہاں، مڑ اساں نوں کیا کچھ ہے؟ لکھ لعنت۔ او ٹھڈی چھاں ہوندی ہے، یا تے خدمت ہوندی ہے، کدی کیتی ہے او؟ نہ توں چکا چھڑاؤ، رنگ چٹے کرا لو۔ مشکا رنگ، سانولا رنگ، کالے رنگاں توں چکا چھڑاؤ، رنگ چٹے کرا لو۔ بھائی جلدی آ، میرا گھر تے کوئی نہیں پتا، جلدی جلدی دس کیہڑی کیہڑی کریم ہے؟ ایہہ جیہڑیاں کریماں تسی او نا اتھوں بازاروں لیندیاں۔ ہاں۔ ایہہ او، ایہہ تاں بہوں مہنگی کریم، ایہہ آ تہاڈا گھر ہے؟ ہاں۔ ایہہ تساں کوئی نہیں لینی۔ گل نوں چھڈ، کریم دس۔ ایہہ مہنگا کریم توں نہیں لینی، اونج توں چٹی ہو جاویں نا۔ سری دیوی دا ایہو گل ہے بھئی 2 اک انچ قد ڈھیر آ۔ توں ساری بدھی ردھی منیشا کوئرالا تے سری دیوی دی کاپی۔ توں چٹا رنگ چا کریں۔ سچی میں ایڈی سوہنی ہاں؟ او توں بہوں سوہنی، تے شیشہ کونی ویہدی؟ نہیں۔ ہاں، ہاں، صرف نا اکو فرق ہے۔ ہاں۔ رنگ تیرا چٹا ہووے۔ ہلا۔ سارے تھیں آلے جے تیرے مگر مگر نہ ہوون نا، جنہاں تینوں کدی بلایا ہی نہیں نا، ہاں۔ تیرے مگر مگر رہسن۔ صرف گل اتنی بھئی رنگ چٹا کراونا۔ ارے کتنے آندی اے دس؟ اے مانگی۔ ایہو تہاڈا گھر ہے۔ سائیں کی کریندے؟ توں سائیں چھڈ، توں کریم دس۔ او سائیں نوں تے نہیں چھڈیندا، سائیں کولوں ہی تے پیسے لویندے۔ پیسے نہیں لینے۔ لینے نے، لیکن تیرے واسطے۔ توں دس کریماں دے۔ اے گل سنے نا، ایتھوں لا نا، ایتھوں لا کریم لاونی ساری۔ ہاں۔ ایں منہ دے اُتے وی ایں ساری کریم لگنی۔ ہاں۔ جس لگ جاونی، چٹا کھمور، انگریزنی ویکھی ہوئی نی؟ ہاں۔ ٹی وی تے تے ویکھی اس نی۔ ہاں۔ انگریزنی وانگوں توں بن جاونا۔ ہلا۔ او نا کریماں دا ہک ہور بہوں فائدہ، رنگ چٹا، قد 3 انچ ودھیندیاں۔ پتہ نہیں ایہہ کھاون والی وی ہے نا، کیپسول ہن کھاون والے۔ ہلا۔ 40,000 روپے دی میں کریم، کیپسول تے کھاون والی دوائی دینا۔ تے ہونا کی ہے، صرف اور صرف تیرے کول 2000 گھٹ لے لینے۔ اور نہ لایا پیسے۔ اک ہور نوں کریندا۔ ہاں۔ کریم ہوندے چ۔ نہ، میں ہور کوئی نوں کرنا، میں پیسے لینے نہیں۔ ہور میں کوئی نوں کرنا۔ گل تاں سنو۔ ہاں۔ کریم ہوندے چ پیسے کل یا پرسوں لے لویں۔ ہاں، ہاں، ہاں۔ میرے منہ تے لگدا پیا میں چگالا آں؟ نہیں لگدا تے توں حالی چگال ایں۔ نہیں، نہیں، ایہہ کم کوئی نوں آونا۔ پہلے میں تے پیسے لیساں، مڑ اس توں بعد کریم لئی دیساں۔ تاں کریم وکھا دیسیں؟ میں وکھاونی کوئی نہیں، توں لینی ہے۔ تے اج وی میں ایتھے ہی وداں، کل وی، پرسوں شامی میں مڑ چکر مارنا ہے۔ لینی ہووی تے پیسے بنا رکھیں۔ مگروں لو۔ رنگ چٹے کرا لو، مشکے رنگاں توں چک۔ آ سمرو، سمرو۔ ہاں جی۔ اور باہر آویں۔ ہاں جی۔ بکریاں کیوں نہیں کھلیاں ہوئیاں؟ کی؟ بکریاں۔ بکریاں؟ ہاں۔ بکریاں اتھاں ہی ہن جتھے کھلیاں ہوندیاں ہن۔ ہن او کوئی جن آندے نا غائب کر چھڈیاں۔ سچی بکریاں کوئی نہیں؟ تیری قسم ہے بکریاں کوئی نہیں، میں کوڑ مریندا پیا؟ مڑ تلوں میں ستی ہاں، کوئی چور پے گیا میں تو۔ میری تاں قسمت سائیں گئی، تینوں میں آہدا منہ دوپہری نہ سویں۔ مینوں کی پتا بھئی کیہدا راڑا نکلیا، کیہدے شالا ہتھ بجن جڑے۔ کیہدے کول ستی ایں؟ وے میں کمرے ستی ہاں۔ ابا ستا پیا تے اماں وی ستی پئی آ۔ نہیں، او کونی، او مکان گئے ہوئے آ۔ کلی ستی ہوئی ایں؟ کلی آں گارے چ، مینوں تے بکریاں دی حیرانگی آندی ہے۔ شالا جیہڑیاں میریاں بکریاں لے گئے، شالا ڈھڈ چ پیڑ ہووس، شالا جتھوں تائیں گیا اوہدیاں لتاں بھج جاون۔ گل سن۔ ہاں؟ انہاں کتیاں دے مگر کتے منگائیے چور جیہڑے ہوندے نا۔ انہاں تے بہوں پیسہ لگ جاونا ہے۔ ہیں؟ بہوں پیسہ لگ۔ جیہڑا خنزیر ساڈیاں چھڈ کے لے گیا، اللہ واسطے لے کے گیا، چوری نہیں کر کے لے گیا۔ ساڈیاں بکریاں تے چلو 40,000 دیاں ہوسن، 50,000 روپیہ کتیاں نوں دے، کتیاں نوں دینا۔ ایڈے کہیں چور پھدے پئے، ہاں۔ انہاں کول وی بکریاں، میں پتہ کردا۔ جو پتہ کر رہیا، میں ادھر ہور تھیں چ جا کے پتہ کرنی آں۔ ٹھیک نہیں؟ کداں آنڈ گوانڈ پچھدی۔ اک وار چور نوں پھدیوݨ دے، جیہڑا مڈھی ہوسی نا، ہاں۔ آہندے ہوندے نے گھروں بندہ رلیا ہویا ہوندا جیہڑا چوراں دے نال ہوندا۔ ہاں۔ تے مڑ ویکھیں جی اگر کوئی اواڑ گواڑ ہویا، ہاں۔ یا گھر دا بندہ چور نکلیا۔ گھر دا؟ میں اوندا ہک ہک ٹوٹا کریساں، توں ویہدی رہیں۔ کیوں ٹوٹا کرنا ہے؟ اتنا ظلم نہیں کریندا۔ مینوں انہاں دا پتہ لگا۔ جا پتہ کر۔ بھئی جیہڑا چور پھدیا نے، ہاں۔ او پئے آہندے نے دو بکریاں، دو لیلے نے۔ ہاں، ہلا۔ ہاں، ایہہ تاں ہن مینوں پتہ لگا۔ جا پتہ کر۔ میں ویچ تے بیٹھی ہاں۔ اللہ سوہنے، ہن میری عزت ہوئے رکھنی ہے۔ ایویں پیا دا ٹوٹے ٹوٹے کر چھڈنے سمرو، تیرے ٹوٹے ہونے۔ اللہ چنگا کیتا ای، نہیں پتہ لگدا۔ یار، کی کراں؟ کریم لینی ہے، کی کراں؟ سونے دیا کنگنا، سودا اکو جیہا، دل لینا تے دل دینا وے، سودا اکو جیہا۔ ہاں۔ سہیل ودا؟ نہیں، کیوں؟ ہلے دسو۔ ہاں۔ بھائی، تسی دوپہری او ککراں دی چھاں دے بیٹھے ہوندے۔ ہاں۔ کسے بندے نوں ڈٹھو وی بکریاں لے کے لنگھدے آں؟ ساڈیاں بکریاں دوپہری چھٹ گئیاں۔ میں تیریاں بکریاں دے پہرے تے ہوندی آں؟ اونج گل اواڑ گواڑ کول بندہ نہیں پہنچ سکدا۔ تے تسی آپ کدے آ؟ میں ہم کوئی نہ، تو گھر دی میری جیہڑی آ، او منحوس ستی ہوئی آ۔ سوانی تے سوال چج دی لے لویں آ۔ ہیں؟ نہیں تے سوانی وی تیرے رنگی لگدی اوئے ہے۔ سوانیاں انجن، کئی مدھریاں، کئی لمیاں، کئی کالیاں، کئی چٹیاں، کئی لولیاں، کئی لنگڑیاں، کئی انیاں۔ ایڈا اچا تے مینوں توں وی کوئی نوں دسدا۔ ہاں۔ ہلا تے دسو۔ ہاں۔ کہ کوئی نوں ڈٹھا؟ نہیں۔ اچھا، گل سن۔ ہاں۔ میں نے تیتھے اک گل پچھنی۔ پچھ۔ توں جو اتنے دن ہو گئے میرے مگر مگر آئے، اگے توں مینوں بلائیندا وی ہے، میں تینوں نہیں بلائیندی۔ ہاں۔ میں نے سوچیا ٹھیک ہے، میں تیری گل من لینی ہاں۔ ہاں۔ لیکن اس توں پہلے توں میرا اک نکا جیہا کم کرنا۔ بندہ تینوں قتل کراؤ؟ نہیں، نہیں۔ ہور؟ او گل نہیں، ہور کم ہے۔ کرسیں سہی؟ نکا جیہا تاں میں ہنے کر چھڈدا۔ نکا جیہا، ایڈا وڈا کوئی نہیں۔ ہاں، دس۔ کرسیں سہی؟ ہاں، کرساں۔ مینوں نا 40,000 روپیہ چاہیدا۔ ہیں؟ 40,000 روپیہ چاہیدا۔ بندہ مذاق کوئی جا کوئی جا دا کردا، 40,000 روپیہ چاہیدا، معلوم ہوندا بھئی ٹافی ہے، بھئی اک ٹافی مینوں دے چھڈ۔ 40,000 روپے توں کروں کی ہے توں 40,000 نوں؟ مینوں لوڑ ہے۔ توں دینا ہے یا نو؟ او 40,000 کوئی تھوڑی جیہی رقم ہے؟ آ تے پہلے توں وڈیاں وڈیاں گلاں کریندا، میں تیرے واسطے ایہہ کر دیساں، میں او کر دیساں، ہن تے میں 40,000 روپے ہی صرف منگیا ہے نا۔ اتنا وی نہیں دے توں آندا پیا۔ عاشق آ، عاشق۔ ہاں۔ اس اپنی معشوق نوں آکھیا بھئی دس میں تیری خاطر کی کراں؟ اس آکھیا بھئی توں میری خاطر چند دے نالوں تارے لے آ۔ ہاں، موڑ۔ ٹھیک ہے۔ اس بیچارے ہیلی کاپٹر لیا، اوہدے وچ بہہ کے اڈائی رکھیا، اڈائی رکھیا، بھئی ہیلی کاپٹر اتاں ہور، اتاں ہور، اوہدا اوتھے جا کے پٹرول مک گیا۔ ہاں۔ ہیلی کاپٹر ڈھٹھا، وچے مر گیا۔ تارے وی کوئی نہ آئے تے اپنی جان نہیں دتی اس۔ اس گل کھانوں میں 40,000 کتھوں کڈھاں؟ میں اپنیاں بکریاں ٹریندا وناں، تینوں 40,000 دی پئی ہوئی۔ اے انہاں عاشقاں دا حال ہی نہیں۔ پہلے کہندے تے کہ میں ایہہ کر دیساں، کہ جس ہک کم مکھیوے اس ویلے بھج وگدن، پتہ ہی نہیں لگدا گیا کدھر۔ ویلے آئے۔ چٹے کراؤ، مشکیاں تے کالیاں تے سانولیاں رنگاں توں چوکا چھڑاؤ۔ رنگ چٹے کرا لو، رنگ چٹے کرا لو، قد ودھا لو۔ اے بھائی جان، یار گل اے، میں گیا ہم فوج وچ۔ فوت ہو گیا؟ او فوج وچ۔ اچھا، او فوج جیہڑے آرمی والے نہیں ہوندے، اچھا، اچھا۔ اودے گیا ہم۔ او اوتھے کی سنیہا دیون گیا؟ او یار، او تاں قد بہت والے۔ او بڑا او جوان رکھدے نے، سوہنا گھبراٹا۔ تے میں کی جوان نہیں؟ توں جوان ہو گیا ہوسیں، لیکن ایڈا جوان تاں نہ گھبراٹا رکھدے نے، چنگا بھلا۔ او یار، انج اے، میں اوتھے گیا تے نہ میرا قد میچیا۔ ہاں۔ تے میں نکا جیہا لگا، وڈا انہاں نہیں لگا۔ انہاں آکھیا، "چل، تتر ہو۔" تے حکیم لقمان دا قرآن وچ ذکر ہے۔ ہاں۔ ٹھیک ہے؟ ہاں۔ او ایڈا حکیم آ نا۔ اچھا۔ او حکمت جیہڑی ہے نا، ٹردی، ٹردی، ٹردی ساڈے بزرگاں دے وچ آ گئی تے او اگاں رلکدی، رلکدی میرے تک آ گئی۔ اچھا۔ ہن ساڈے کول دوائی انج ہے، پر تیتھوں لوی کوئی نہیں آونی۔ ہاں۔ قد تاں تیرے میرے جتنا ٹھیک ہے، بھلا ای میچ کھاں۔ نہیں، تیرے تھوڑا جیہا اتیڑے ہو جا۔ میتھوں اتے ہووی، ہاں۔ مڑ پیسے وی تاں ڈھیر لگنے۔ میرے جتنے قد تے کم از کم تیرا 50,000 لگنا ہے۔ میرے جتنا قد کراونا۔ یعنی کہ میں لما ہو جاساں؟ ہو جانا ای۔ ایں بھلا ہو کے لما۔ نہیں، لمیاں پے کے لما ہوساں کہ؟ نہیں، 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 ایں لمیاں نوں ہونا۔ اور؟ قد لما ہونا۔ اچھا، قد لما۔ ہاں۔ میں کہوں جے لما ہونا۔ نہیں، نہیں، او تاں ہنے ہو جانا توں۔ اے، او پنج انگلی۔ ہاں۔ ہک انگل دا 10,000۔ کتنی انگلی ودھاونا ہے؟ یعنی ہک انگل دا 10 ہو جاوے تو او 50 صحیح ہے، جے تسی پئے آہندے ہو۔ او میرے جتنا قد ہونا، میرے جتنا قد۔ چلو، اپنے جتنا ہو جا، فوجی تو بن جاساں۔ فوجی تینوں ایں دوروں ویکھ کے آکھسن توں فوجی ہے۔ میں ہک گل اے ہے، فوجی میں ہی بننا ہے۔ بھئی، دویاں نوں آکھنا تسی جنگ لڑو، جیہڑے قبرستان والے انہاں نوں میں نہیں ہلن دینا۔ توں جیویں دل کری کر لویں، لیکن میں 50,000 لے لینا، 49,800 وی میں کوئی نوں لینا۔ ہزار اتنے پیسے کوئی نوں۔ اچھا۔ اے اتنی روپے نوں قد میرے جیڈا ہووی۔ ہاں۔ تو ساری زندگی اپنا قد میرے جیڈا نہیں۔ اور ایک ہور کریے۔ ہاں۔ میں بھائی جان سارا دن گتے چگدا ہوں۔ روپیہ جیہڑا نا قسط بنا لا، 50 روپیہ جیہڑا نا میں دتی رکھساں تینوں۔ جتنی تیری زندگی ہے نا، تے خیر ہو گئی، قد میرا لما ہو جاسے۔ جدوں میں فوجی بن گیا، میں جیہڑا نا توں فوج وچ کوڑا لگدا ہے؟ ہیں؟ توں گتے ہی چون، ہے نا؟ نہیں، او یار، پتہ او کدے جاسن؟ فوج وچ وگ جاسن، او کدے جاسن؟ توں گتے ہی چون۔ توں فوج وچ وگ گیو، گتے پچھوں کاں چگنے؟ پچھلے وی تساں ویکھنا۔ ہاں، جیہڑا پچھلا ڈھیر لعنتی نہ ہووے تاں۔ 50، 50 آ کے میں 50 تینوں آکھیا تے آ موڑ ہونا۔ ہائے ہائے، بندہ شکر۔ ہور سنا، ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر، توں سنا؟ میں وی ٹھیک ہاں۔ میں تے تیرے ہلے جاؤں ہاں، سنا، بکریاں لبھیاں نے؟ بکریاں میریاں؟ ہاں۔ بھالی، بکریاں کدے لبھنیاں جیلے کھڑی ہوئیاں ہی کوئی نہیں۔ ہاں؟ ہاں۔ تیرا گھر والا تاں حال حال گھتی ودا ہئی کہ ساڈیاں بکریاں کھڑی گیاں نے دے انج۔ او انجے حال حال گھتی رکھدا ہے۔ ہن میں آکھیا میری، میں ستی پئی ہاں تے بکریاں کوئی کھول کے لے گیا۔ حالانکہ بکریاں نوں آپ ٹکانے لایا انہاں۔ کدے؟ جدے وی لایا، صرف 4 دن ہور صبر کر۔ تینوں میں، توں آکھنا سمرو نوں ملنا ہے تے توں میرے سامنے کھلو کے توں مینوں سیاننا ہی کوئی نہیں۔ کیوں؟ سمرے نوں ہو کے جانا؟ ایڈی سوہنیا میں ہو جانا۔ چٹی کھمور۔ او کیویں؟ او کیویں؟ ہاں۔ کریماں لئیاں، کسے نوں گل نہ کریں۔ او بکریاں ویچ کے تے کریم لئی اے، توں میری بہن وی ہے تے سہیلی وی ہے، تینوں گل کرینی آں۔ اے خدا، توں بکریاں ویچ کے کریماں لے لئیاں؟ ہاں، گھر والے نوں آکھیا چوری ہو گئیاں ہن۔ لئیاں کدے نی، مینوں وی دس۔ نہیں، اک ایتھے کوڑا جیہا ہوندا ای بندہ، کالا بتاؤں، ہاں۔ اس کول لئیاں ای نے۔ تے ہاں۔ او آہدا بھئی چٹا سفید رنگ ہے، دودھ دا کڑ ہو جاسی۔ اوندا کالا یا چٹا؟ کی؟ رنگ۔ اوہدا تے کالا۔ توں باجے اج کریماں میں، اج اس استعمال میں کرنی آ نی۔ قطرے وی اینی، ٹیوب وی ہے، کیپسول وی ہے، کھاون والی پھکی وی ہے۔ یار میں وی لینی آ، چاہے مینوں ہن کاشا وی ویچنی پئی نا، میں وی لینی آ، مینوں وی لے دے۔ میں کیوں لے دیواں؟ آپے لے۔ اے تو ہوندا ودا ہوندا، ہن پیسے چا دیویں تے لے لیویں۔ ہلے چل آ، میں وی لینیاں چلیے۔ 40,000 تے گیا، بندہ سوہنا تے ہوندا ہے نا، ملک تے سڑدا ہے نا۔ ہاں، چل آ جا۔ ہاں۔ او اک واری تسی صبر تاں کرو، مینوں سارا پتہ لگ گیا۔ تسی انج کرو، ٹوکا تے مڈھی لے کے آؤ، باقی میں جاناں تے میرا کم جانے۔ میں دو ترے واری اس توں پچھیا بھئی کائی گل ہئی تے مینوں دس چا، اس مینوں کائی نہیں دسی۔ او موقع توں پھدی گیا ہے۔ بکریاں وی ہن دو، بھیڈاں وی ہن۔ ہاں، چلو، میں آ کے چا لینا، ٹھیک ہے۔ میرا بکریاں وی نپی گئیاں، ٹوکا وی تیار ہوندا پیا، کہاڑی وی۔ سمرو پیکیاں نوں فون کر کے کفن تیار کر لویں۔ ہن میری موت مقرر ہے، اس تاں مینوں چنگا کٹنا ہے نپ کے۔ ہن کی کراں؟ جانی آں، اگاں ویکھیا ویسی جو ہویا۔ ہائے ہائے۔ آ گئی، بسم اللہ۔ مینوں ویسے جھڑکیا یا میری تعریف کیتی یا مینوں ویکھ کے خوش ہویا؟ تیری تعریف بڑی سوہنی کر چھڈی ہے۔ ہاں۔ اے بسم اللہ انہاں نوں ہوندی جیہڑی ٹھڈی چھاں ہووے، تے توں بیوی ہے تے میری ٹھڈی چھاں ہے۔ گل کر، کی حکم ہے؟ مینوں تیرے نال کم، میرا کم کرنا ہے تو مینوں نہیں پتہ۔ جلدی دس، جلدی دس، کم توں پہلے کم۔ مینوں 40,000 روپیہ چاہیدا۔ ہیں؟ ہاں۔ 40,000؟ ہاں۔ او میں تاں 40,000 نوں ویکھیا ہی کدی نہ، توں میتھوں 40,000 منگدی پئی ہیں۔ شادی توں بعد نا میں تیرے کول اج اک چیز منگی، او وی تیرے کول کوئی نہیں۔ میں جداں دا جمیا ہم نا، ہاں۔ جے میں 40,000 ویکھیا ہووے تے تاں دی گل ہے۔ میں جدوں 40,000 ویکھیا کوئی نہیں، میں تینوں دیواں کدوں؟ ایدوں بھج کے آئی، مینوں جنے 40,000 روپیہ دے۔ میں تے دیاں فیکٹریاں لائیاں ہوئیاں، مینوں 40,000 دا پتہ ہی کوئی نہیں۔ پتہ نہیں میرے ماں پیو تیرے وچ ویکھیا کی آ، جیہڑے تیرے ورگے نمونے نال میری شادی ہو گئی۔ ہور لے لویں آئے، ہور تھوڑے آ نی۔ بس ایویں۔ 40,000، توں 40,000 منگن آئی ہے، توں مینوں ایہہ تاں نہ آکھ سا، میں تینوں اج کہنا، توں جو میری بیوی ٹھڈی چھاں ہے، توں 40,000 روپیہ منگ کے، میں تینوں کتنا پیار کردا۔ ہاں تے 40,000۔ ہور بندے تے ہور لے لویں۔ پتہ نہیں کیہو جیہا نمونہ۔ کریماں تاں میں لینیاں، میرے کول وی ٹوماں پئیاں، میں وی او ویچ کے کریماں لیساں۔ سمرو میرے نال کوئی ڈھیر نہ سوہنی۔ اللہ کریماں لاون لگا، جا کریماں لویے۔ چٹے تے انگریزنی واکوں رنگ کرا لو۔ چاچا! مشکیاں رنگاں توں چوکا چھڑاؤ۔ چاچا، کھلو جا، مینوں کریم دتی جا۔ اے او کریماں نہیں، یا سیب نمو لئی ودا، یا بیر لئی ودا، یا پھیری تے اوتھے بھانڈے رکھے ہون، بھئی آ میں دتی جا۔ اک تاں چاچا توں چک چک بہوں کرینا ہے۔ پہلی گل تاں اے چاچا نہیں سدیندا کسے بندے دا وی نا، اے چاچا، ماما سد کے دل نہیں توڑیندا، ہر بندے دا دل ہے۔ اک میں پردیس وچ دھکے لیندا وداں، اک تہاڈے منہ چٹے کراں، ادوں چاچا سدو مڑ تکلیف ودھی کہ گھٹی، ایمان دی گل کریں۔ ہاں، کریم دینا۔ گل سن میری۔ کتھے لینی ہے؟ او تاں پیسے ڈھیر سارے ہن۔ کنے؟ او تاں تینوں دسیا 40,000 روپیہ بندا ہے۔ میری گل سن، میرے کول نہیں ٹومبا۔ او لا لا لے کے مینوں کریم دے۔ ٹومبا ہی نہیں؟ ہاں۔ کیہڑیاں نیں؟ سونے دیاں، ہور کس دیاں؟ دکھا کھاں۔ ہن تاں کریم دیسیں نا۔ ایہہ ہکو کانٹا چا لیاندی۔ تیری کس طرح پورا گھر چا لیاواں؟ ہن گل سن، جیہڑا کوئی پچھے۔ ہاں۔ ہن میں اسلام تے آونا کوئی نہیں، بھلا کیوں؟ کیوں؟ ہن میری مارکیٹ اس سائیڈ تے زیادہ، میں کشمیر لگ جاونا ہے۔ ہالا۔ اوتھے رنگ چٹے کرنے نو۔ ہاں۔ میں ایتھے ہن 15-16 دن ہو گئے پھردیاں۔ ہاں۔ ایتھے ساہی وکری ہو گئی ہے۔ ہالا۔ نمبر میرا لے لا۔ ہاں۔ چٹی ہو جاویں، میرے نال رابطہ کریں۔ میں ہور وی بہوں چھوہریں نوں کریماں دتیاں۔ پر جی تیری کریم مکی تے اسی مڑ کدوں لیساں؟ فون تے۔ مڑ آ جاسیں؟ اوئے، اے 40,000 دی کیوں ہے؟ ہاں، کیوں ہے؟ اے ہکے واری لاونی ہے۔ ہاں، مڑ نہیں لانی۔ کھانے ساری زندگی مینوں یاد کیتی رکھسو۔ بھئی کوئی بندہ 40,000 دی تھانوں کریم دے گیا۔ اللہ۔ ایں دعاواں دیسو، ایں جھولیاں چا چا کے، جے میں ایتھے اپڑ پئیاں میرے۔ اللہ۔ یاد کرسیں؟ تینوں۔ ہاں۔ ہاں۔ تینوں، اک منٹ ٹھہر جا۔ کالی ہیں۔ ہاں۔ تے دل کریندے بھئی میں چٹی ہوواں، جیویں انگریزنی ودی ہوندی ہے۔ ہاں۔ او تے میرا بہت دل کردا۔ تیرا دل کریندا ہے۔ او تینوں کائیں کیتا ہے؟ کیا کیتا؟ چٹا۔ کیا؟ میں کرنا ہے نا؟ ہاں۔ یا میری کریم کرنا؟ ہاں۔ تو نہیں، تیری خاص کریم کرنا ہے۔ انجے، کریم جیہڑی ہے نا، ہاں۔ او لے لا۔ نمبر جیہڑا ہے، مینوں لگدا دوئے ڈبے۔ نمبر وی لے لے، مینوں یاد کیتی رکھیں۔ کریم دے تے جان چھڈ۔ آ اوراں، او دوآ تھیلا، اوتھے وی سارے اوتھے کریم دتی اے۔ اوتھے ہی تینوں چا دینا۔ اک تے ڈردی بہوں ایں، ڈری نہ کر میرے نال۔ تیرے ورگے بندیاں نوں ویکھ کے ڈر لگدا ہی اے۔ کالیاں مشکاں رنگاں توں چکا چھڑاؤ، سانولیاں رنگاں توں چکا چھڑاؤ۔ کریماں آلا بھائی آ گیا، چٹیاں کھمور، انگریزاں وانگوں رنگ کڈھ سٹساں۔ نہ اوئے نہ، ایہہ گل کدی سوچیں وی نہ۔ نہ اوئے نہ، ایہہ گل کدی سوچیں وی نہ۔ تیرے ہوندیاں ہور کسے دی، تیرے ہوندیاں ہور کسے دی میں لب ٹرساں بانہہ وے ڈھولا۔ نہ وے نہ، ایہہ گل کدی سوچیں وی نہ۔ ایہہ کی گل کردا ونا بھائی؟ ہیں؟ کیہڑی گل کردا ونا؟ میں تے حیران ہو گیا۔ ہیرے ایں پین راہ دے اُتے ایتھے۔ کتھے؟ تے جوہری نوں پہچان ہی کوئی نہیں۔ توں وی ہیرا ایں۔ ہیں؟ نال منڈی لگ جاوی نا، ہاں۔ تیرا تاں ریٹ ودھ جاونا۔ میں تاں تیرے نانکیاں ول جاونا پوسی۔ میری گل سن، کدے جاون دی لوڑ کوئی نہیں۔ ایس بیگ وچ، ہاں۔ اک ایسی چیز اے، آواز تیری اگے کلیئر اے۔ رنگ تیرا میں چٹا کھمور چا کرنا تے ٹک ٹاک تے ویڈیو چا سٹیں یا یوٹیوب تے یا فیس بک تے۔ تے ملک تیرے مگر ہوسی، روپیہ تیرے کن مند ہوسی۔ آ جیہڑی کریم اے نا، اچھائیاں نہیں؟ ہاں۔ اے ختم۔ آ جیہڑے ونج پے کھلوتے نیں، ہاں۔ اے ختم۔ آواز تینوں اگے اللہ دتی ہوئی۔ چٹا کھمور جے سلوونے، ایں کر کے گانا آکھنے، ہاں۔ ملک تیرے مگر شادیاں تے، ویاہاں تے، منگنیاں تے۔ ہاں۔ میں بہو ایتھے اتنی، آؤ چونے دا مکان ویندا پیا۔ چونے والا مکان۔ ہاں؟ چونے والا مکان۔ او ویندا پیا۔ ہاں۔ اوہدے نال اک پراں۔ اچھا۔ اوتھے بہہ جا، ایتھے آ جا۔ ہاں؟ نہیں، بھلا مینوں کال اے۔ ہاں۔ میں تے دسو بھئی، ایہہ کریم اگے کدے دتی وی اے؟ او سن تاں سہی۔ اوتھے اک چھوہر نوں میں کریم دتی۔ ہاں۔ اس آکھیا، "بھائیا، پیسے کتنے نیں؟" میں آکھیا، "تیتھوں نہیں بھریندے۔" اس آکھیا، "نہیں، توں دس۔" میں آکھیا، "تیتھوں بھریندے ہی نہیں۔" ہاں۔ جس اس تری واری آکھیا، میں آکھیا، "تیتھوں میری بہن پیسے نہیں بھریندے۔" اس کناں چوں والی لاہی، ایں میرے ہتھ تے رکھے، اس آکھیا، "ہن بھری جاسن۔" اللہ۔ میں والی نپی، بیگ وچ۔ میں کریم کڈھ کے دتی۔ لے، میں آکھیا، "توں ایں، کی ناں؟ کیٹ ونسلیٹ۔ او جیہڑی ٹائیٹینک وچ آ چھوہر او۔" پتہ نہیں میں۔ اجے سارا، ہاں۔ تصویر او، ہاں۔ Kate Winslet. ہائے، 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 ہائے۔ جہاز کوئی نوں ڈبیا ویکھیا؟ میں بندہ سدھا سادہ۔ انگریزن بنا سٹیا اوہنوں۔ اچھا۔ پر آ گیا، آ جیہڑا ٹاور لگا ہویا۔ ہاں۔ او ٹاور دے نال اور ٹاہلی نہیں؟ ہاں۔ اس ٹاہلی تے سمرن، سمرن، سمرن۔ اچھا۔ اس میرے کول کریم لئی آئی۔ او دکاری تینوں پیسے کوئی نہ۔ میں آکھیا، "میرا چانو، پیسے۔" مینوں آکھیا، "اندر وڑ۔" میں آکھیا، "نہیں، اس توں کریم نہیں دینی، میں پیسیاں توں کریم دینی۔" اخیری اس آکھیا، "اندر تاں وڑ، تینوں بکریاں چھڈ دینی آں۔" میں بکریاں نپیاں، او کہیں چٹی کھمور ہو گئی۔ اچھا، ہک بکری ڈبی جئی؟ شاباش۔ تے ہک بکری ہے، میرا خیال ہے، لال رنگ دی۔ ہاں، ہاں، ڈب ہی سوں۔ ایویں؟ رتے ڈب ہی سوں۔ ایہہ دو بکریاں؟ ہاں۔ تے گل دے وچ رسیاں نیں۔ ہاں، ہاں۔ اوہ لے کے آئے نا؟ ہاں۔ ایہہ مینوں دسو، کنجرا، اوئے ایہہ دسو بھئی او بکریاں وی میریاں لے کے توں گیا؟ مینوں گھر دے آکھیا بھئی چور لے گئے۔ جے اس کریم دا ایڈا ہی رزلٹ والا رنگ ہا، تے خنزیرا پہلے آپ تاں لا لویں آ۔ چل تھانے۔